نماز دی بڑی عظمت ہے، نماز نو اللہ کریم نے بڑا مقام عطا کیتا ہے۔ نماز بھی اللہ دے ذکر دا ایک بہت بڑا ذریعہ ہے۔ میاں صاحب فرماندے نے اول حمد صلا الہی تے جو مالک ہر ہر دا اس دا نام چتارن والا کسے میدان ننگر دا رب دا نا لین والو اللہ دے حضور سر جھکان والا او دی کانڈ نہیں مالک لگن دیندا، اس لیے میاں صاحب فرماندے اول حمد صلا الہی تے جو مالک ہر ہر دا اس دا نام چتارن والا کسے میدان لنگر دا رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے مینو تے کم بن جا وے میرا سب کچھ مال حوالے تیرے اے جند جان وی تیری میں کو جیدہ وارث تو تے شرما رکھی ہن میری میں کو جیدہ وارث تو تے شرما رکھی ہن میری۔ میاں صاحب فرماندے زندگی دا پتہ کوئی نہیں کدوں شام پہ جائے، زندگی دا سورج غروب ہو جائے، یعنی آج فکر آخرت کر لینی چاہیے۔ کہندے نے کھول اکھیاں دیکھ تماشا او جگ ٹریائی جاندا، کھول اکھیاں ویکھ تماشا او جگ ٹریائی جاندا، بہت سونے جگ وچ ہوئے اڑ گیا رنگ جلاں دا، بہت سونے جگ وچ ہوئے تے اڑ گیا رنگ جلاں دا۔ نبی پاک دی حدیث ہے، اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نماز دے متعلق ارشاد فرماندے، فرمایا جدو بندہ نماز پڑھن لئی وضو کر کے اللہ دے حضور کھڑا جاندا ہے تے جنت دے دروازے اس لئی کھول دیتے جاندے، نمازی واسطے جنت دے دروازے کھل جاندے۔ حدیث پاک دے اندر آندا ہے حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے موسم خزاں دے اندر حضور نے درخت دی ٹہنی نو ہلایا، جدوں پتے جھڑے فرمایا صحابہ جویں دے پتے پہ جھڑ دین نمازی بندہ جدوں اللہ دے حضور حاضر ہوندا ہے او دے گناہ اس انداز دے نال جھڑ دین، جدوں اللہ دی بارگاہ دے اندر حاضر ہو جاندا ہے نماز بے حیائی تو روک دیے۔ قرآن کہہ رہے ہیں ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، بے شک نماز بے حیائی تو برے کماں تو روک دیے۔ نماز پڑھ، نماز بے حیائی تو روک دیے، نماز پڑھ ادے پڑھن نہ رزق دے اندر برکت آندی ہے، نماز پڑھ ادے پڑھنے دے نال نماز دی ادائیگی دے نال اللہ کریم دیاں عنایتاں
کرم نوازیاں رب دا قرب مل دے. حدیث رسول ہے نبی پاک پہلا اور آخری حج کر کے جدو حرم دے اندر آئے کعبے دے اندر آئے حضور نے اپنا دستے مبارک دیوار کعبہ دے نال لا لیے. فرمایا صحابہ حضور خطبہ پہ دین فرمایا قیامت دیاں نشانیاں دے وچوں ایک نشانی ہے بندے مال دی وجہ تو عزت کرنگے زمانے دا یعنی غلط بندہ جڑا آئے گا او دا عزت مال دی وجہ تو بندے کرن لگ جانگے. مفہوم حدیث عرض کر رہے ہوں کہ بندے دی عزت او دے مال دی وجہ تو ہوئے گی. آج معاشرے دا حال دیکھ لو وڈی گڈی آڑو سیاست وچ نام بنا لڑو روپیہ پیسہ رقبہ رکھنا لو یہ دنیا دی نظر دے اندر عزت دا معیار بن گئی ہے. یہ دنیا دی نظر اندر معیار ہے اللہ رسول دی نظر اندر معیار نہیں ہے. رب دی بارگاہ دے اندر مقام انہاں دا یہ جڑے 5 ویلے اللہ دے حضور جھک دے لے اپنا سار مالک دے اگے رکھ دین نماز دی حالت دے اندر اپنے مالک نو یاد کر دین اللہ کریم دی بارگاہ چ بھی مقام پا جاندے. فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون. رب ذوالجلال دا قرآن ہے فرمایا بلا شبہ او مسلمان فلاح پا گئے جنہاں نمازاں دے اندر خشوع کرن والے جڑے نمازاں دے اندر خشوع کرن والے نمازاں پڑھن والے کامیاب ہو جاندے اطمینان نال سکون قلب نال مالک دی حضور حاضر ہون والے اس دنیا دے اندر بھی کامیاب ہو جاندے اگلے جہان دے اندر بھی عظمتار شانہ پا جان گے. حیرانگی دی گل ہے اج بندے نماز تو دور نے اس لیے کلندر لاہوری کہندے رہ گئی رسم اذان روح بلالی نہ رہی رہ گئی رسم اذان روح بلالی نہ رہی فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی مسجدیں مرثیہ خواں گئے کہ نمازی نہ رہے مسجدیں مرثیہ خواں گئے کہ نمازی نہ رہے یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے. مسجدیں نمازی تھوڑن عالی شان مسجدن بڑیاں بڑیاں عمارتاں مسجداں دیاں اعلیٰ کلیم نے اعلیٰ انتظامات نے مسجداں دے اندر لیکن نمازی تھوڑن نماز پڑھن والے بندے تھوڑن اللہ دے حضور جبین نیاز جھکان والے بندے تھوڑن اللہ دے محبوب دی سیرت پاک دیکھنا. ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ فرمانیاں کسی بھی حالت دے اندر اسی اللہ دے محبوب نو تہجد دی نماز چھڑ دیاں نہیں ویکھیا 5 تا ایک پاسے رہ گئیاں. تہجد دی نماز کسی بھی حالت دے اندر حضور نو چھوڑ دیاں نہیں ویکھیا. ایک رکعت دے اندر حدیث دیاں کتاباں پڑھو حضور 5-5-6 سپاریاں دی تلاوت کر دیا کر دے دن. اے ذوق کے عبادت ہے. امام الانبیاء سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایڈا ذوق ہے. اماں جی فرمانیاں ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ فرمانیاں اذان ہونی انج ساڑے بھی چوٹ کے چلے جانا جمیں سانو جان دے نہیں. ایک موقع تے کہندیاں نے اذان دی آواز سن کے حضور اٹھے چلن لگے تے میں اگے ہو گئی. فرمایا تو کون ہے؟ حضور میں عائشہ. عائشہ کون ہے؟ حضور ابو بکر دی بیٹی. ابو بکر کون ہے؟ حضور ابو قحافہ دا پتر. فرمایا ابو قحافہ کون ہے؟ اماں جی کہندیاں نے میں سیر تے ہو گئی رستہ چھوڑ دیتا کہ ہن مالک دا بلاوا آ گیا ہے. توجہ رب رحمان دی طرف ہے. ہن سرکار دی پوری توجہ اپنے خالق اور مالک دی طرف ہی ہے. یہ حضور دی کفیت ہے.
اذاناں ہوندیاں پانچ ویلے مسجداں دے اندر مؤذن کہندا ہے حیا علی الصلاۃ آؤ نماز دی طرف، حیا علی الفلاح آؤ کامیابی دی طرف۔ کامیابی دنیا دیاں ڈگریاں تلاش کر دین، کامیابی دنیا دے مال و متاع اندر، روپے پیسے اندر، عزت اور شہرت بندے تلاش کر دین۔ کامیابیاں دا مالک کی اعلان پیا کرواندا ہے حیا علی الفلاح، اگر کامیابی چاہندے ہو تے رب دے دربار اندر آ جاؤ، رب دے گھر دے اندر آ جاؤ، مسجداں دا رخ کر لو، مصلیاں دا رخ کر لو، اپنی جبین نیاز مالک دے اگے جھکا دو، رب دے حضور جھک جاؤ، اللہ دی بارگاہ پیش ہو جاؤ۔ حدیث پاک دے اندر آندا ہے فرمایا مسجد دے اندر آنا لاؤ میرا مہمان ہے، میں رب اس دا میزبان۔ اندازہ لگاؤ فرمایا مہمان منگے میزبان نہ دے اس نو شرم آندی ہے، ایڈی عظمت ہے اللہ دے حضور حاضر ہون دی، اتنا مقام ہے، اتنا مرتبہ ہے۔ کیوں سی نمازاں تو دور آؤں، کیوں نہیں نماز دی فکر کر دے؟ یہ نماز بڑیاں عظمتاں والی ہے، بڑیاں شاناں والی ہے، اللہ کریم نے اس نو بڑا مقام عطا کیتا ہے۔ نبی پاک صاحب لالاغ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذوق عبادت عرض کر رہا سی، اماں جی کہندیاں نے کدی بھی تہجد دی نماز نہیں چھڈی، کسی بھی حالت دے اندر۔ ظاہری حیات دا آخری لمحات نے اسرائیل علیہ السلام قدمہ لی سیڑ تے کھڑن، حضور دیاں اکھاں اشکوار نے، اللہ دا مقرب فرشتہ عرض کر دے حضور تسی روندے پے ہو، تہاڈا رونا مینوں تشویش پیا ڈال دے، تانوں اللہ نے اختیار دیتا ہے، چاہے موت دی طرف توجہ کر لو، چاہے حیات اجے زندہ رہو، اللہ کو مہلت لے لو۔ نبی پاک نے فرمایا میں موت دی وجہ تو نہیں پیا روندا، فرمایا مینوں گرمیاں دے روزیاں دی لذت نے رلا دیتا ہے۔ ساڈی عبادت دی کیفیت کی ہے، اسی سوکھا سوکھا کام لب دے ہاں، عبادت بھی مجبور ہو کے کر دے ہاں۔ اسی تا کہنے ہیں شکر ہے سردیاں دے روزے آ رہے، شکر ہے سردیاں دے روزے آ گئے، پر جنہاں دے قلب اطہر دے اوپر اللہ کریم نے پورا کلام نازل کیتا ہے، جنہاں دے وجود جیسا وجود کوئی نہیں، جنہاں دے علم جیسا کسی کو علم کوئی نہیں، جنہاں دے معجزات جیسے نبیاں کل معجزات نہیں، جنہاں دی شان ہے بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر۔ فرمایا مینوں گرمیاں دے روزیاں دی لذت نے رلا دیتا ہے، فرمایا مینوں تہجد دے سجدیاں دی یاد آ گئی ہے، پھر نماز دی گل آ گئی، فرمایا مینوں تہجد دی نماز دیاں سجدیاں دی لذت پئی رلاندی ہے۔ معلوم ہویا اسی مجبور ہو کے عبادت کردے ہاں، اس لئی لطف نہیں ہے، اس لئی ساڈیاں دعاواں اندر اثر نہیں، انہاں مجبور ہو کے عبادتاں نہیں کیتیاں، مالک دی محبت دے اندر ڈب کے تے کھب کے عبادتاں کیتیاں نے۔ مجبور ہو کے انہاں ہستیاں نے عبادتاں نہیں کیتیاں، انہاں نے مالک دی محبت اندر کیتیاں۔ آج نماز پڑھ رہے ہوندے بندے دھیان کسی اور پاسے ہوندے، نماز پڑھ رہے ہوندے توجہ کسی اور طرف ہوندی ہے، سانو غور کرنا چاہیے۔ تھانے دے ایس ایچ او دے کول بندہ چلا جائے، موبائل دی ٹون بند کر لیندا ہے، وہی افسر ہے اس تو بڑے افسر کول ڈی ایس پی کول ایس پی کول ڈی پی او کول چلا جائے، ڈی سی کول چلا جائے، انہاں دا ایک روب ہوندا ہے کہ ایک افسر دے سامنے بندہ احتیاط نال گفتگو کردا ہے، اپنیاں حرکتاں ول غور کردا ہے۔ حیرانگی دی گل ہے پوری کائنات دے خالق دے اگے بڑا کھڑا ہو جاندا ہے، جدوں نماز پڑھدا ہے تے رب ذوالجلال دی پرواہ نہ کرے کہ کس حضور کھڑا ہے، کس بارگاہ کھڑا، جڑا پوری کائنات دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، رب دا روب بھی ہونا چاہیے بندے دے اوپر ہے۔ نمازی کبھی تو نے غور کیا ہے، اے نمازی کبھی تو نے غور کیا ہے،
تو کون ہے اور تو سامنے کس کے کھڑا ہے، تو کون ہے اور تو سامنے کس کے کھڑا ہے۔ تینوں تا شکر ادا کرنا چاہیے کہ اس ذات نے تینوں توفیق دیتی ہے اپنے حضور کھڑے ہون دی، تینوں مسلم بنائے، تو مسلمان لے، کتے بتاں دے اگے سر نہیں جھکاندا پیا، کتے انساناں نو خدا نہیں پیا مندا، ستاریاں سورج چند تاریاں دی پوجا نہیں کردا پیا، تو اس خالق دے اگے کھڑا گیا جنہیں کل نبیاں نو نبوتاں، کل رسولاں نو رسالتاں، کل ولیاں نو ولایتاں دتیاں۔ غور کرنا چاہیے، اللہ دا روب بھی ہونا چاہیے۔ اے نمازی کبھی تو نے غور کیا ہے، تو کون ہے اور تو سامنے کس کے کھڑا ہے۔ کچھ روب شہن شاہی بھی ملحوظ ہے تجھ کو، یا فقط منہ سے کہتا ہے کہ اللہ بڑا ہے، صرف ایک کہی جانا اللہ اکبر، اللہ سب تو بڑا ہے، ایک کہی جانا یا مندا بھی ہے۔ کوئی روب بھی تیرے اوپر ہے، کچھ روب شہن شاہی بھی ملحوظ ہے تجھ کو، یا فقط منہ سے کہتا ہے کہ اللہ بڑا ہے۔ حضرت امام حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ مولا علی دا زمانہ پایا، حضرت عثمان دا دور پایا، عظیم المرتبہ شخصیت، دور اول دا زمانہ ہے، اس دور دا بزرگ ہے۔ امام حسن بصری فرماندے جدو بندہ نماز پڑھ دے، نماز دی حالت کڑان دے، پہلے نمبر تے کہندے سب تو بڑا اعزاز نمازی نو یہ ملدا ہے جس جگہ تے کھڑا دے اس جگہ تو لے کے آسمان تک اللہ دیاں رحمتاں دی برسات ہوندی ہے، اللہ دیاں رحمتاں برس دیاں، اللہ دیاں رحمتاں دی برسات ہوندی ہے۔ نمازی دے اوپر گھراں دے اندر ایک کونا رکھو جتھے مصلی ہوئے، مصلی پیا رہے کہ اتھے نفل پڑھیا کرو، سنت پڑھیا کرو، فرض دی ادائیگی مسجد ہی چو جائے، دھیاں پہنا بیٹیاں مسجد بیت اس کونے نو گھر دی مسجد بناؤ جتھے مستقل مصلی پیا رہے۔ اے کئی بندے کہندے ادھا مصلی موڑ دیندے کہندے نے شیطان نماز پڑھدا ہے، بھی وہ بدبخت نماز پڑھ لوے تے کام سدھے ہی ہون گے نا، شیطان دا نماز نال کی تعلق ہے؟ مصلی نو یا تا پورا بند کر دینا چاہیے اس لئی کہ کوئی جانور، کوئی ایسا بچہ مصلی دی عظمت تو واقف نہیں ہوندے، بچے اور اے بلیاں کران دے اندر ایسی چیزیں تاکہ وہ مصلی دی عظمت اور حرمت پامال نہ ہوئے، اس لئی مصلی نو یا تا سارے نو بند کر دیو۔ اے ادھا مصلی جڑا انج بند کر دینا ہے دی کوئی حقیقت ہے؟ یہ کوئی حقیقت ہے؟ تے اے بھی گل ایویں ہی ہے جویں آ گل مشہور ہے نا بھی کیلا حضرت ویسے کرنی لئی اتریا ہے، یہ بھی گل دا کوئی سر پیر نہیں، کوئی اگا پیچھا نہیں، تے اس لئی انج ہی اے مصلی والی گل بھی انج ہی ہے، ایویں تری پھردی عوام وچ دی حقیقت ہے جڑے نہیں سر پہ لاندے مینوں لگدا تسی ادھا ہی بند کر دیو، ایک پاسوں ہی کر دیو، آج تو بعد یا پورا یا اونجی مصلی کھلا رہے جے ایسا خدشہ نہیں ہے، مخصوص کمرہ ہے تے مصلی وشیا رہے یہ کوئی حرج ہے؟ شیطان دا عبادت نال کی تعلق ہے؟ یہ تا بندے نو دور کردا ہے عبادت تو۔ میں کتاب ایک گل پڑھی ہے بھی ایک بندہ ایک جگہ ستا پیا سی تے لاگے جڑی کاندھ سی نا ڈگن لگی سی، انہوں کسی نے پھڑیا تے اٹھایا جلدی پرا لے گیا، اس پرا جدوں گیا تے کاندھ ڈگ پئی، بیدار ہو گیا، انہوں بھی بندے نے کھچ لیا، یہ وہ دل دیکھ کے کہنے لگا یار تو کون ہے؟ میں نے مرن تو بچا لیا ہے، میری جان نکل جانی سی تے کاندھ ڈگ جانی سی،
انہیں جو نام دسیا نے کہا مینوں ابلیس کہندے نے، میں ہی ہاں شیطان ابلیس۔ کہنے لگا بڑی گل ہے، شیطان ہو کے مینوں بچا لیا، کی وجہ ہے؟ کہندا اصل گل یہ ہے کہ محبوب علیہ الصلوۃ والسلام دا جیڑا بھی امتی حادثے دی موت وچ مر جائے انہوں شہادت دا انعام ملدا ہے، میں چاہندا سی تینوں شہادت دا انعام نہ مل جائے۔ یہ ایڈا بدبخت ہے، بندے دا فائدہ ہون دیندا نہیں، یہ نقصان ہی سوچدا ہے۔ یہ دا کی تعلق ہے نماز نال؟ یہ تا نماز تو دور کردا ہے۔ ایک بندہ کہندا ہے شیطان بندیاں دی صورت وچ بھی تا ہوندا ہے نا، بندیاں دے کولوں بھی تا کام لیندا ہے نا۔ ایک بندہ کہندا میں پورے رمضان دے روزے رکھے، اعتکاف کیتا، عبادت کردا رہا، بڑا سوہنا روزیاں دا مہینہ لنگیا۔ عید والے دن کہندا ایک بیلی مینوں نال لے گیا، انج دا او مینوں نال لے کے نکلیا کہ انہیں میری عید دی نماز بھی ضائع کرا دی۔ جڑا اعتکاف تے بیٹھا، روزے رکھے، کوئی روزہ نہیں چھڈیا، 10 دن دا اعتکاف کیتا، قرآن پڑھیا، درود پڑھیا، پیڑے بندے دی چند لمحیاں دی صحبت او دی عید دی نماز ضائع کرا دی۔ صحبت دا اتنا زیادہ اثر ہے، سانو خیال کرنا چاہیے، توجہ کرنی چاہیے نا معاملات۔ نبی پاک نے ایک موقع تے شیطان کو پوچھیا، اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا شیطان اے دس تیرا ہم خواب کون ہے؟ کہنے لگا جیڑا مست رہے نشے دے اندر وہ میرا ہم خواب ہے۔ حضور نے فرمایا تیرا مہمان کون ہے؟ شیطان کہنے لگا جیڑا چوریاں کردا ہے وہ میرا مہمان ہے، جیڑا چوریاں کردا ہے میرا مہمان ہے۔ اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا تیرا قاصد کون ہے؟ رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جادوگر جیڑا لوگاں دے گھر تباہ کردا ہے میرا قاصد ہے۔ نبی پاک نے فرمایا تیرا دوست کون ہے؟ کہنے لگا جیڑا بے نمازی ہے، نماز نہیں پڑھدا، وہ میرا دوست ہے۔ فرمایا دس تو سب تو زیادہ محبوب کینوں رکھدا ہے؟ کہنے لگا جی انہوں جیڑا تواڈے صحابہ نوں چنگا نہیں جاندا انہوں میں محبوب رکھدا۔ بے نمازی ہے تے بچ جا۔ نماز پڑھنے دیاں بڑیاں عظمتاں، بڑیاں شاناں، بڑیاں فضیلتاں۔ نماز پڑھن دے نال اللہ کریم بیماریاں دور کر دین، نماز دی برکت دے نال اللہ کریم آسانیاں پیدا فرما دین، رب بھی راضی، اس دا رسول بھی راضی۔ نمازیاں دے اوپر جڑے نماز پڑھ دین اللہ دی بارگاہ دے اندر مقام اور مرتبہ پا جانے، نمازی عظمتاں پا جانے۔ نبی خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ نے ایک دن باغ دے اندر آئے، مالی نے گزارش کی تھی حضرت جی بارش نہیں ہو رہی، قحط دا زمانہ ہے، نقصان ہوندا پیا ہے، آپ نے نفل نیت لے نماز پڑھی، نماز پڑھنے تو بعد دعا کر کے اس نو فرمایا ذرا آسمان ال دیکھ کوئی شے نظر آندی ہے یا نہیں؟ انہیں ویکھیا، کہنے لگیا جی کچھ بھی نظر نہیں آیا۔ آپ نے پھر نفل پڑھے، دوسری مرتبہ پھر دعا منگی، تیسری مرتبہ پھر نفل پڑھے، پھر دعا منگی، چوتھی مرتبہ نفل پڑھے، پھر دعا منگی۔ کہنے لگا جی ایک بدل آ رہی ہے، پھر آخر کہندا جی ودا جا رہی ہے۔ حضرت جی بارش شروع ہو گئی ہے، نماز دے ذریعے نل مدد حاصل پئی ہوندی ہے، کیونکہ قرآن کہندا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، ایمان والےو صبر اور نماز دے ذریعے نال مدد طلب کرو رب ذوالجلال دے کولوں۔ صحابہ کرام دا طریقہ ویکھنا، حضرت انس بن مالک خادم رسول نبی پاک دی صحبت دے اندر مسلسل 10 سال تک رہن والی ہستی، انہاں دعا منگی، خادم کہندا جی میہ پینا شروع ہو گیا ہے، فرمایا گھوڑے تے بہ جا ذرا دیکھ کے آ کتھے تک بارش ہوندی پئی ہے۔ آ کے عرض کردا ہے صحابی رسول اے نبی پاک دے عظیم صحابی، بارش صرف اپنے علاقے چوندی پئی ہے، بار بارش کوئی نہیں پئی ہوندی ہے۔ یہ دعا ماندا اثر ہے، اللہ دے نیک بندیاں نماز دے ذریعے نال مدد طلب کی تھی، اللہ دی بارگاہ دے اندر یہ دعا نماز دے ذریعے نال منگیا کر دے دن۔ حضرت مولا علی شیر خدا
کرم اللہ وجل کریم دی بارگاہ دے اندر لوگ آگے کوفے تو لوگ آئے آپ دی بارگاہ دے اندر مولا علی کوفے دے اندر موجود سن حضرت جی دریا بڑا چڑھ گیا دریائے فرات بڑا چڑھ گیا حضرت جی اگر بن ٹوٹ گئے تے کئی علاقے تباہ ہو جان گے کچھ کرو مولا علی نے نبی پاک علی دستار پہنی جبہ مبارک جڑا بارگاہ رسول چو تحفہ ملیا سی او جبہ مبارک پہنیاں جبہ پہنیاں دستار مبارک سجائی 2 رکعت نفل پڑے 2 رکعت نفل پڑھ کے آسا مبارک نل دریا دے کنارے تے آگے پہلے کی عمل کیتا ہے نماز پڑھیے نفل پڑھیں اللہ دی بارگاہ دے اندر نماز دے ذریعے نل مدد طلب کیتی ہے گال شاہ ولایت دی عرض کر رہے ہیں طریقہ ولیاں دے سردار دا دس رہے ہیں ولیاں دے سردار مولا علی تفسیر مظری جلد دوسری اندر علامہ قاضی ثناء اللہ لکھ دیں پہلی امتاں دے ولی بھی ادوں تک ولی نہیں بن دے سن جب تک مولا علی دی روح دے کولوں فیض نہیں لے لیا کر دے سن مولا علی کی عمل کر رہے ہیں نفل پڑھ کے پھر دعا منگی پھر کنارے دے اوپر آئے آسا مبارک دریا دے کنارے تے 1 فٹ تھلے رکھ کے فرمایا بیلیو اینک پانی نیواں ہو جائے گزارا ہو جائے گا اللہ کیا جی نہیں بن ٹوٹ جان گے 2 فٹ تھلے آسا رکھیا فرمایا اینک دریا نیواں ہو جائے گزارا ہو جائے گا نہیں حضرت جی 3 فٹ تھی نیچے رکھیا فرمایا اتنا کو بھی گزارا ہو جائے گا ایک کسی ٹوئے دا پانی نہیں کہ 4-5 بالٹیاں کڈو تے فٹاں دا فرق پہ جائے گا یہ دریا دیاں گلن 3 فٹ نیچے رکھیا انہاں کیا جی ہون ٹھیک ہے لکیر کھچ کے فرمایا جاؤ دریا دے کناریاں تے پھر لو اس تو تے ان دریا دا پانی نہیں آئے گا اے نے ہستیاں جنہاں نمازاں صحیح معنیاں دے اندر پڑھیاں جنہاں نے سجدے صحیح انداز نال کیتے جنہاں اپنے مالک نو راضی کیتا جنہاں رب دی رضا دے اندر زندگیاں گزاریاں جنہاں مقصد نماز نو سمجھیا جنہاں نے مقصد حیات نو سمجھیا جنہاں دنیا دے اندر آن دے مقصد نو سمجھیا تے اللہ نے انہاں دیاں دعاواں دے اندر اثر بھی رکھیا ادھر دعا منگ دے سن ادھر رب ذوالجلال انہاں دی زبان دے وچوں نکلیاں یا گلاں قبول فرما لیا کر دے سن نماز معمولی عبادت نہیں بہت بڑی عبادت ہے سید وارث شاہ سلی لکھ دیں کہندے نے وارث شاہ نماز دا فرض وڈا معمولی فرض نہیں صبح شام سانو نماز دیاں گلاں کر کرنیاں چاہیدیاں دوستاں وچ کرنیاں چاہیدیاں اپنے آپ نال کرنیاں چاہیدیاں کیونکہ سید وارث شاہ کہندے نے وارث شاہ نماز دا فرض وڈا سخیرو لا دیو دل برا واسطہ وارث شاہ صدائی جیوں بندے نے جنہاں کیتیاں نیک کمائیاں نے وارث شاہ محبوب نو تدوں پائیے جدوں اپنا آپ گوائیے فکر نالی بندہ نماز پڑھ سکتا ہے رازق کون ہے رازق کون ہے رازق اللہ دی ذات ہے رزق دین والی ذات رب ذوالجلال دی ہے نماز کس نے فرض کیتی ہے اونچی آواز نال کہہ لو کس نے فرض کیتی ہے نماز رب نے فرض کیتی ہے نماز نہ پڑھنے چ رب دی رضا ہے یا ناراضگی ہے اللہ ناراض ہوئے گا تے رازق کون ہے جدو رب ناراض ہے تے رزق وچ برکت ہو سکتی ہے گھر وچ برکت ہو سکتی ہے اولاد وچ برکت ہو سکتی ہے جس گھر اندر بے نمازی موجود نے 1000 تویز لیا کے رکھ دین پیر نو بھی لیا کے بٹھا دین کیونکہ نماز فرض ہے فرض نہیں ادا ہو رہا اتھے تویز فائدہ نہیں دین گے
جس گھر اندر بے نمازی موجود نے، جس گھر اندر اللہ دا قرآن نہ پڑھیا جائے، نماز نہ پڑھی جائے، جو مرضی کیتا جائے، کوئی عمل اتھے فائدہ نہیں دے سکتا۔ فائدہ نماز پڑھے ہی ہوئے گا، کیونکہ رب رسول نے فرض کیتا ہے، نماز ساڑھے تے اللہ نے فرض کیتی ہے، وجود دی تخلیق رب نے کیتی ہے۔ ہن رب نو ہی پتہ ہے کہ اس وجود نو سکون اگر ملے گا تے رب نے دسیا ہے قرآن وچ میرے ذکر نال ملے گا، تے ذکراں دے وچوں سب تو بڑا ذکر نماز بھی ہے۔ نماز بھی اللہ دا ذکر ہے۔ جڑا بندہ 5 وقت دی نماز نہیں پڑھدا، سیدی اعلیٰ حضرت لکھے ہے تہجد دی نماز بھی پڑھے تے اللہ قبول نہیں کرے گا۔ کیوں؟ جڑیاں فرض نے وہ تو پڑھدا نہیں پیا، 5 اللہ نے فرض کیتیاں وہ تو پڑھ نہیں رہا، تے تہجد دی نماز پڑھ رہا ہے جڑی فرض نہیں۔ پہلے وہ فرض دی ادائیگی کرے، اگرچہ اس نماز دی عظمت بڑی بلند ہے، فضیلت اور مقام بڑی بلند ہے، اللہ نے بڑی شان دیتی ہے۔ اللہ سانو نماز پڑھن دی توفیق عطا فرمائے۔ نماز بھائی جڑے کہندے نے بھی ساڈی مدینے ہوندی ہے، انہاں نال ساڈا واسطہ نہیں، یہ جھوٹ بول دیں جڑے کہندے ہیں کسے اللہ دے ایک بھی کامل ولی دی سیرت ایسی نہیں کہ انہوں نے فرض نماز دے متعلق یہ کہا ہوئے کہ ساڈی تا ہوندی ہوتے ہے، پڑھ دی ہوتے ہیں۔ اگر کسی نے پڑھیا ہوئے تو مینوں دس دیو۔ ولیاں نے راز نہیں کھولے، سنت اور نوافل اگرچہ اللہ دی طاقت نال دتی ہوئی طاقت نال پڑھ لیاں مدینے اور مکے، انہوں نے آپ نہیں دسیا سی اتھے پڑھے نفل یا سنت، راز کھلے ہے، کسی وجہ تو راز کھلے ہے، شان ہے۔ فرض نماز دی بڑی مقام ہے، مرتبہ، اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔